انسکری علیہ السلام صلواتک و علیہ و علی آبائہ فی ہذہ الساعہ و فی کل ساعہ من ساعت اللیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتا تسکنہو ارزکا طوام و تمتعہو فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بحق الحسین عشف صدر الحسین بظہور الحجت القائم. حاضر و جتنے ہمیں دی تکلیف سارے فرماؤ. بسم اللہ الرحمن الرحیم. اللہ وارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرة شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین وجل من الباقین فی عزاء الحسین. اللہم اشرنا تحت لواء الحسین. اللہم اشرنا فی زمرة الحسین. اللہم ادخلنا الجنة من باب الحسین. علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت فرما. بنیانِ فرشِ ازار فرشِ ازار تے بڑھنا لے تمام ازادار و پردیدار. جتنی دعا ماں تھوڑے سرندیاں تھوڑے ذمہ لگیاں جتنی دعا ماں میری آن میرے ذمہ لگیاں تمام دعا ماں دین اس پجابی یبدی خاطر سر رل کے صلوات تلاوت فرما. مدکمِ آلِ محمد وارثِ خونِ حسین زامنِ نسلِ مصطفیٰ زمانتِ نسلِ محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث لا الہ الا اللہ وارث انما وارث شبیر وارث تقدیر پاک بیوی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلدا مندی خاطر سردار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت. نعرہ تکبیر اولی ترام بادشاہ حسین دے ماتمی زدار سادات وغیر سادات ایجاز تہر شہد علی اکبر بادشاہ دے طیب و طیر باوے دی طیب و طیر نلین صاف کر کے خود بیتر لوریز کی کٹھا کرنا لین دل اسٹیج میں اپنا نام درج کراؤں. حضر حسین صاحب دا جی بازودہ اپریشن اور اے ذکر دا صدقہ مولا سے بتا کرنا ہوں. باقی بھی اللہ صاحب دیا نیک دعا ماں مستجاب فرماوے چے لمنہ دا جنہ دیا لاشاں وقت تے دفن نہ ہوئیاں چے لم ایک بکرا دیا درد. آجو جی آجو جنابِ ملک حسن رضا حاشم صاحب سے چیلم ایک وکھرا جیا درد دے چیلم ایک وکھرا جیا حیث ہے اور یہ جڑے دو مہینے دے سڑکان تے ٹر دے بدن چیلم دے درد دا پتا بھی ہنانی باقی لوگاں نو جدو دا محرم دا پتا کوئی نہیں تو انہوں نے چیلم دا کیڑا پتا ہے ادھی چیلم نو یاد کر کر کے کیوں رونے ہیں. ہزار رفیہ دا ریڑی اللہ مزدور مر جاوے ان دا بھی چیلم یا پینتی دیا بعد حد چالی دینا بعد جدھے چیلم نو یاد کر کے شیعہ قوم معاشرتائیں روسی وہ غریب نہ
مہر نبوت دا سوارا اون دے درزی فرش دے نان اون دے درزی یرش دے ہان کوئی مجبوری یو جی بن گئی بہن دی کہ وہ اٹھ بارہ بعد لاش تے آئی اور کٹھے ہوئے بھیران و پیادی گئی جے جیون دی آ گئی بازاراں چوں تیرا چیلا ویر بنا ماں چار گلاں میں چلم تے کرداں پھر وین شروع کر دینے ہاں جناب کسی غریب بہن دا بھرا مر جاوے حسنات شاہ جی پیردر شاہ جی باقی سادات ساڈے علاقیاں دے رواج نے ستویں دا ختم دسویں دا ختم ان دے بعد پھر پرانے مہمان چلے جاندے تے دیگر لے شوہر آ جاوے نا بیوی کول بیا اسی بھی ہن چلی ود پوچھ دیے بکی دے اور دے بند کے بند بوئے کھولیے جڑے بندے اتھے نہیں آ سکے او تیرے گواڈی تیرے بوئے تے مکان لے آؤساں اے غریب عورتاں پھر چادر نال نہ دوپٹے نال گھر دیاں چابیاں بنیاں ہی ہوندی او چابیاں کھول کے ہاتھ تے رکھ کے آ دیے تو دھیاں بھی لے جا تو پتر بھی لے جا میں نہیں آونا جگ کے نہیں لے جے آزاد کر کے ہائے کرے میں نہیں آونا میں بہن آ لوگ کی اکثر بہن آئی تے چیلن تو پہلے لگی گئی کربلا بہنا دا مقدر بکر ہے نو بیاما دیا لاشا پیاں کرو اپنے آپ میں شام لگیاں گئیاں بدیاں ہویاں ہتھاں نال علی دی تھی فرمایا میں تے نہیں رونی رب قوم پیدا کر سا او پھر آلیہ دی دعا نال قوم پیدا ہو گئی اس رونا شروع کر دیتا آج تائیں روندی پئیے اور روندی راسی اج جڑے بندے کربلا جا سکدے ہیں چیلم تے او لگے گئے جڑے بندے شام جا سکدے ہیں او لگے گئے پر جڑے کربلا تے شام نہیں جا سکے گھروں بھی نہیں بیٹھے اسا اپنے سفر دے آغاز دے وچ بڑے بندیاں نو ویکھیا ہے بے اگے اگے کو بڈڑا سید علم چاہ کے ٹردا پچھے پچھے دھیاں بہنا ایڈی گرم زمین تبھی پیرا چی لا کے پہ ٹر دیا بس حسین واسطے روز ادر شری سفر چوند ہے وہ پھر گڈی روک کے مومنین نو پوچھ گیا بے قریبی کو مجلس ہے یا جلوس ہے تے رو رو کے آ دیا نہیں بھیراما موئی دا چیلا کربلا نہیں جا سکے لاہور کے جانے آ جو جا کے پرچا ہوئیے ریڈی گرو مکان پھیل گئی ہر سردار دا وین بلند ہو گیا ایڈی دور دور دی بھی مکان جلن آئیے بھرا موئی دا چیلا میں اسی پرسا دے آئیے بڑی حسرت آئی ہر دی حسرت ہے کہ کربلا چیلم کری اسی 9 سال مسلسل کربلا چیلم کیتا پچھلے سال تو اے حسرت بنی کہ نہیں چیلم شام کری پچھلے سال شام گیو سے کو ترتیب ایسی آئی کہ شام تو ہو کے واپس آ گیو سے اس واری بڑا دل آئی کہ شام تو ہو کے ایسی 3 دنہ واسطے 2 دنہ واسطے بھی جاویے تے کربلا ضرور جاوی پھر آلیہ کول ہو کے شام کوئی نہ چوکھے بندے نہ مقامی شامیاں نہ ایرانیاں کچھ لوگ ایڈیاں نہ
باقی پاکستان دے صرف اور صرف ماتمی موجود ہیں اور کوئی شام وچ کوئی نہ. مقامی حوزے دے لوگ بھی چیلم واسطے کربلا لگے گیا اور بالکل رات نو مغربین دے بعد زری بند کر دین دیان رش ہوندا کوئی نہ, ایک چیلم دی شب زری کھلی رہ گئی. بڑا اڑی کیا بے بھی سفر تھی بڑا رش ہو جاسی. سیداں تھوڑی ہائے دی قسم ہے کوئی رش کوئی نہ. وہ بھی سفر میں بھی ایک حلقہ بنیا جن دے چاہ کے زریر زنی کما زنی کر کے سارے دے سارے اپنے اپنے ہوٹل ٹر گئے. پر دو دن بعد عالیہ تو اجازت لے کے نہ ٹردے پہ آئے تھے ایک ماتمی جڑا نا وہ باہر والی جالی تے ٹکر مار کے روندا پیا. ان سارے پوچھا بے کلا کھلو کے کیوں پہ رونا ہے؟ اسا کیا یار میں روندا اس تو پیا بھئی اسی سارے بھی جاؤں تے عالیہ کول وت کون ہو سی. جس بندے دے منہ چوں آئے دی آواز نہیں اگے پیچھے تو کوئی نہیں ہوندا. عالیہ وقت کلی ہو سی ہر کوئی اپنے حصے دی ٹکر مار کے واپس آ گیا. پھر اسی کربلا پہنچے اور چوی سفر نو مولا پہنچے تے اتنا رش آئی کربلا 3.5 کروڑ تے تسی آپ سنی ودے او کربلا اتنا رش آئی بے علما علی دی زری تائیں جاندے ہاں کم از کم 2.5 گھنٹے لگ گئے صرف حرم اٹ داخل ہو کے. ادو دھکا لگدا اس دیوار نال ادو لگدا اس دیوار نال اوکھے سوکھے جدو جالی تائیں اپنے نا تے میں آکھیا غازی سردار میں تے تیرے نال ایک گل کرن آیا. جن دا دل نرم ہے اودی ہائے نکلدی پئی ہے. میں کہ غازی سردار ازی تے تیرے نال ایک گل کرن آیا. ذریعے چھت پا کے میں آکھیا المالا بادشاہ علی دیاں پتراں او تواڈے انج وسن دی قسم اے علی دیاں دھیاں اج وی کلیاں. جس بندے اج تائیں ہائے دی آواز ذکر شامل نہیں کیتی تے جنا ماتم والا ہاتھ نہیں چیتا اوے لوکاں او علی دیاں دھیاں ان ماتمیاں او کلیاں کائنات سکدی اے بلکہ انج اکھاں زبار سکھ دین جو اسی کربلا جاویے عالیہ سکھ لیے جو کوئی زبار میرے لگا. عالیہ سکھ لیے جو کوئی زبار میرے بھی لگا بے. چلو میں تھانو اس گل دے قریب کراں جس گل واسطے میں ساری دی ساری محنت کر کھلوتا. ایک وکری دی مجلس چیلم دی پڑھواں اگر میں جناب تک پہنچا سکیا رون والے کو باقی اگے ہلکا لے دیا من یا جس اس ترتیب نال. اچھا جی سنو جی تے میں عرض کردا آج سچی گل پہ کر دیو جی نہ ہووے آ شام اے تسی آپ کر کے اپنے اندر گل رو سکدے. عراقی بہت بڑے مجتہد و عالم دین عبد الحمید مہاجر صاحب او حرم میں تقریر پہ کر دیا تو میں انہوں نے تقریر کھلا سن دا ہی 2 منٹ رک کھلو تو اس میں کی پیا دے تو پیا دیا ان 20 سفر نو جزو زیارت 40 ڈیگرے لے پڑھی جاندی ہے. ہر کوئی زیارت 40 پڑھ کے کروڑا دا مجمع ویلا ہو جاندا ہے. او لے 71 بے کفن جنازے نال لے کے حسین آ دے آو اسی بھی چیلم تے چلی ہے. جس بندے اونچی بان کر کے بیٹھ کی تے تیرے دا ہاتھ چہرے تے آیا نال والے شوگا پوچھ دے کائنات تیرے کول آئی ہے تو کدے جانا ہے. حسین بے کفن تے بغیر سر دے جنازے نال رلا کے بہن کو لا کے آدے تیرا شکریہ آپ رول گئی ہے بنا اج مسا گئی تیرا شکریہ عالیہ آپ رول گئی ہے. دو شعر پڑھدا وکھرے وکھرے انداز دن. پہلا کہتا ہے دل کرب و بلا لا زوال ہے. کبھی شعر سنیا کہتا ہے دل کرب و بلا لا زوال ہے یہ شام والی مالکہ تمہارا کمال ہے.
تیر پتھر نیزہ سن کے تے ہر کوئی رو لیندا ہے. ہر بندے اپنے اپنے انداز نال کربلا دا چیلم ویکھیا. میں چیلم اس واسطے کر کے کھلا سمجھ ہے نا کہ ایک وکھرا دیا چیلم دا اس ہے. میں شام پڑھدا ہوں تہاڈا ماحول ویکھ کے دل کیتا ہے میں اتھے سناواں. کسے 100 کلومیٹر دا دسترخوان ویکھ کے آکھیا بڑے پہ وسدے. بس میں بندیاں نو آنا جے روٹی ٹکر نو ویک کے آکھنا ہی بڑے پہ بس دن تے وطن تے بھی تیو دین دینی. او وطن تے بھی ہناندہ صدقی نو لبدا. ایک ماتمی بابا جی کربلا گیا میں انو چیلم تے ٹکرے اس. میں انو آکھیا کی ویکھے 3.5 کروڑ بندہ آئے 100 کلومیٹر ایک خدمت ہوئی اور رو پیا تے وت منہ تے پٹ کے اسا کیا غلام عباس بین الحرمین دے وچ کھڑ کے میں ڈٹھے ہن دو سردار لوگو جس کربلا ویکھی ہوئی ہے تے بالخصوص جس چیلم بالول کیتا ہے. سیداں بین الحرمین دے وچ کھڑ کے میں ڈٹھے ہن دو سردار لوگو. پڑھو میں ڈٹھے ہیں دو سردار لوگو ایدے وفا دا ایدے کربلا دا. ماتمی پٹ پٹ کے آدا ہے بین الحرمین دے وچ کھڑ کے میں ڈٹھے ہیں دو سردار لوگو آدا ہے نہیں سمجھ آن دی یہ نہ دعا دی کیویں بھین گئی بازار لوگو کربلا جاؤ تے علی دے پتر وسدن. اگلے جملے تے تیرا ٹھڈا سا بھی نکلے تے کافی ہے. شام او غرب ایک ماتمی دا جملہ ہے اور اس نو منظوم انداز وچ بھی لکھیا گیا ہے بے شام او ملک جنو چٹے دیں بھی شام آ دے. بلا ہوئے تھوڑا یارے ہائے کرنا لے ہائے وہ ہوندی جڑی کسے جو ترلے دی محتاج نہ رہے. شام و ملک جنو چٹے دیں بندیا دن حسین غربت دا بادشاہ. میں علماء مقاتل تو پوچھیا حوزے جڑے مقتل پڑھان دن انہاں تو پوچھیا اکبر دی برچھی کڈی تاں غریب قاسم دے ٹکڑے چاہیس تاں غریب غازی دیاں بائیں چاہیاں تاں غریب. علماء کیا اے غربت دی وجہ اچھا بے کفن ہے تاں غریب. انہاں کیا نہیں پتہ نہیں تسی سیدزادے کتنی کہائے کر سو میں نہیں پتا سکیا حسین غربت دا بادشاہ تائیں آج تائیں جندہ پتر نہیں ہوں دی دھی کہہ دانے. اے پتہ نہیں ہر بندے تائیں گا لپڑی ہے یا نہیں اپڑی آج تائیں جندہ پتر نہیں. اعلان کیتا قافل سالار اسا کیا تیاری کرے ہیں کل جلدی نال اسی ایک قبرستان جانا ہے. میری دعا ہے اللہ تھانو ایک چیلم شام دا تے کربلا دا نصیب کرے. اسا کیا اعلان کیتا اسا کیا سارے تیاری کرو سارے کٹھے ہو کے کل مسافراں لے قبرستان جساں. آخلوتے مسافراں لے قبرستان و بند دوڑا پڑھن اللہ وچ کو ذکر میں آئی. ایک زیارت ہو ہوندی جڑی دیوار تے لکھی ہوندی حسن بھائی دیوار تے لکھی ہوندی او لوگ پڑھ دین او ساڈے لوگاں سمجھ نہیں ہوندی عربی زیارت ہے عربی تو واقف نہیں ہے سلام تے چلو کر لیں گا. او پھر بعد چا کیوں نے کہ منظوم انداز دے وچ زیارت جڑی ہے او کوئی پڑھ سکدا ہے تے پڑھے. اے شبیر دی دھی دی قبر دے باہر کھلو کے اے مجلس صرف میں شام پڑھدا رہنا اے وین لکھے ہوئے مرحوم صفدر ڈوگر صاحب دے. چلو میں تھوں سنا دینا پھر ازر شاہ جی پھر اسناد شاہ جی پترانہ لباد رہو
ज़ायरीन और ज़ायरात नू कण पिछू खलार के शबीर दी धी दी कबर दे बाहर जदो अरबी ज़ियारत बड़ी गई ते मैं मत्थे ते हाथ रख के आ गया ऐ बचपन दुखिया चलो मैं रुक के वेण कर दा जो किसे बंदे नगर समझ नहीं आ मैं एक बारी बात समझा के वेण कर जेड़ा बंदा सीधा शाम जावे हुसैन दी धी दी कबर ते खलोवे बुजुर्ग दादा शबीर दी धी कबर दे विचो वेण कर के आंदी मेरे प्यो दा मातमी जदो जावे मेरी कबर तो होके करबला मेरे अलमाले चाचे मर के पैगाम देवी जो धी प्या दिया मैं अजे ताई तसिया मरहबा बाबा मरहबा बाबा शामिल हो जाओ एक वखरी की मजलस लगरी अशारी फखर बिया वखरा जिया दर दे मौला करे मैं समझा लवा बीबी दी जरी ते बाहर खलो के मैं आ गया है बचपन दुखिया आयो सहन मेरी साडा कर मन दूर सलामे बीबी असी पाकिस्तान चुटोरे आए हां तेरे शहर च करण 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 कया में मैं आख्या बीबी धिया भेड़ा नाल लेके मैं आख्या बीबी धिया एक बार फिर पढ़दा ताकि टुरदे फिरदे बह जा बावरी सरकार थोड़ा जा माइक दा आवाज उच्चा चाहिए ऐ बचपन दुखिया हाय हुसैन मेरी दा साडा करम नजूर सलामे अजी पाकिस्तान चुटर आए हां तेरे शहर च करण करण कयामे तुसी लादे वास्ते अपने आप नु सैताने महसूस न करो लादे वास्ते शबीर दी धीर कबर दे बाहर महसूस करो तब मैं करदा ऐ बचपन दुखिया सहन मेरी दा साडा कर मन लोड़ सलामे अजी पाकिस्तान चुपर आए हां तेरे शहर च करण कया में मैं आख्या बीबी धिया भेड़ा नाल लेके असी करबला नहीं से गए असी शाम आया ना रोटी मंगण आया ना दौलत मंगण आया ना पैसे मंगण आया ना पुत्र मंगण आया 1400 साल लग गए नहीं अकबर दी बच्ची दा वास्ता दे के प्यो दे मातमी पुछण आए नहीं के हाल ही कान दिया करना तो पीछे बह जाओ कई तकलीफ की तेने सारा मजमा चीर के दे फोन यूज करना लाजे वास्ते अगर ना सुनो फोन ते कुछ नहीं हो एक तो सारा मजमा चीरिए ते वत गया कि अगर मोबाइल यूज करना तो दूजियां दी हांजड ते रुकावट पैदा ना कर मैं क्या बीबी पुत्र मंगण नहीं आए बीबी रोटी टुकर मंगण नहीं आए बीबी धिया भेड़ा ना लैके पुछण आया 1400 साल लग गए के हाल ही कन दिया अपने आप नु शाम महसूस कर ते मैं मजमून पढ़ देना मैं पढ़ता सिर्फ शाम होना पढ़े चेलम दा माहौल वे के शुरू कर कदों दा बीबी धिया भेड़ा ना लैके पुछण आया के हाल ही कन दिया शामलो आयो जखमा मारिया मैं क्या बीबी शाम आके तेरे कोल पुछदे
ਬਸਤੀ ਰਵੇ ਨਾ ਗੋਡੀਆਂ ਮਾਰਗਾਂ ਤੇ ਰਗੜੀਆਂ ਦਾ ਨਾਰੀ ਨਾਲ ਕਾਲੇ ਕੱਪੜਿਆਂ ਨੇ ਮਾਧਵੀ ਕਾਲੇ ਕੱਪੜਿਆਂ ਨੇ ਮਾਧਵੀ ਸ਼ਾਮਲ ਹੋ ਤਾਂ ਮੈਂ ਫਿਰ ਪੜ ਦੇਣਾ ਬੀਬੀ ਕੇ ਹਾਲ ਹੀ ਕੰਨ ਲਿਆ ਉੱਚੀਆਂ ਬਾਈ ਕਰੋ ਮੈਂ ਕਰਦੇ ਹੋ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੋ ਬਾਬਾ ਜਿਵੇਂ ਤੇਰੇ ਤੇ ਅਕਾ ਹੈ ਕਿਉਂ ਪੜਾ ਲੱਖ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਕੇ ਡੋਗਰ ਮਰਹੂਮਾ ਦੇ ਬੈਨ ਨਹੀਂ ਅਗਲਾ ਕਿਆਮਤ ਡੋਗਰ ਮਰਹੂਮਾ ਦੇ ਮੈਂ ਰਾਤ ਬੀਬੀ ਦੀ ਜ਼ਰੀ ਤੇ ਬੈਨ ਲਿਖ ਕੇ ਰਹਿ ਪਏ ਮਰਹੂਮ ਸ਼ਬਦ ਡੋਗਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਰਹਿ ਪਿਆ ਪਿਛਲੀ ਰਾਤ ਖਾਬਿਰ ਸ਼ਬੀਰ ਦੀ ਧੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਜਵਾਬ ਨੂੰ ਲਿਖਣਾ ਬਾਬਾ ਜੀ ਸੁਣਿਆ ਇੱਥੋਂ ਨਾ ਆਪ ਨੂੰ ਬੜਾ ਦਰਦ ਯਾਦ ਜਵਾਬ ਨੂੰ ਲਿਖਣਾ ਜਵਾਬ ਨੂੰ ਲਿਖਣਾ ਦੀਵਾਰ ਨਾਲ ਕਰ ਦੇ ਜਵਾਬ ਨੂੰ ਲਿਖਣਾ ਜਵਾਬ ਨੂੰ ਲਿਖਣਾ ਉਹ ਜੱਗਿਆ ਬੀਬੀ ਮੈਂ ਤਾਂ ਪੁੱਛਿਆ ਕਿ ਹਾਲ ਹੈ ਕੰਨ ਦਿਆਂ ਪੜੋ ਪੜੋ ਆਪ ਜ਼ਾਕਿਰ ਬਣੋ ਕੰਨ ਦਿਆਂ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਸਾਨੂੰ ਦੱਸ ਜਾ ਬਿਨ ਤੇਰੀ ਮਾਂ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਦੀ ਧੀ ਪਹਿਲੇ ਤੁਹਾਨੂੰ ਦੁਆ ਦਿੱਤੀ ਹੈ ਉਹ ਸਿਰੋਂ ਨੰਗੀ ਕੌਮ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੇਰੇ ਪਿਓ ਹਾਂ
I'm not gonna lie.